كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر فسيكفيكهم الله وهو السميع العليم. اللہ جلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، فرمایا اگر مومن بننا چاہتے ہو، فرما بردار بننا چاہتے ہو، اگر ایمان پیش کرنا چاہتے ہو، پھر صحابہ جیسا، پیغمبر دے صحابہ جیسا ایمان پیش کرو. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. کامیابی اس سے صورت دے اندر ملے گی اگر صحابہ جیسا ایمان پیش کرو گے. بصورت دیگر اللہ جلال نو نہ نعروں دی ضرورت، نہ اپنی طرفوں کیتے ہوئے عمل دی ضرورت. صحابہ دی زندگی نو فالو کرو. اللہ جلال نے انہاں نو چیک کیتا، انہاں دے امتحان لے، مالک کائنات دی بارگاہ دے اندر وہ کامیاب ٹھہرے. انہاں دی زندگی اللہ جلال نے پسند فرمائی. اللہ جلال نے پھر رزلٹ جاری فرمائے، اپنی رضا دے سرٹیفکیٹ عطا فرمائے، جنت انہاں دے نام الاٹ فرما دی تھی، اور رب نو راضی کر کے چلے گئے. اللہ انہاں دے راضی ہو گیا. کیسی زندگی نبی دے صحابہ نے گزاری ہے، کیسی زندگی پیغمبر دے صحابہ نے گزاری ہے. آئیے ذرا بڑی محبت دے نال صحیح مسلم کتاب الامام دی ایک روایت پڑھنی چاہ رہے ہیں. نبی کریم علیہ السلام دے صحابی جناب عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ، فاتح مصر دے گورنر، عظیم صحابی رسول، سپہ سالار اور جرنیل قسم دے صحابی. آخری وقت آیا ہے نادا، آخری وقت آیا ہے، بستر مرگ تے لیٹے نے، دیوار دی طرف اپنا چہرہ کیتا ہے. جناب عمر بن عاص نے تے زارو قطار روئی جا رہے، اکھاں دے وچ آنسو جاری نے، روئی جا رہے نے. تے کول ساتھی بیٹھے نے، بیٹا بھی کول بیٹھا ہے، بیٹا بھی صحابی ہے. اپنے باپ نو کہن لگے ہے میرے ابو جی تسی اس طرح آنسو کیوں بہا رہے ہو، تسی کیوں رو رہے ہو اس طرح؟ تسی اللہ دے نبی دے صحابی، نبی تواڈے اوپر راضی سن جدوں دنیا تو گئے، اللہ تواڈے اوپر راضی. اللہ اکبر. تسی تے کائنات دے اندر چنیدہ لوگاں دے اندر شامل جے، منتخب لوگاں دے اندر شامل جے. اے میرے ابو جی تواڈے اس طرح سبحان دی وجہ کی ہے، کیوں تسی اس طرح رو رہے ہو؟ حضرات ذرا توجہ کرنا، اناٹ والے آؤ، میں صحابہ دی سوچ تیرے سامنے بیان کرنی چاہ رہے ہوں. جناب عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے چہرے نو ساتھیاں دی طرف فرمایا، اپنے آنسوں نو صاف کیتا اور فرمان کی لگے کہ میری زندگی دے اندر 3 لمحات بڑے عجیب گزرے نے، 3 لمحات بڑے تاریخی حیثیت دے گزرے نے، جنہوں نے یاد کر کے میں رون تے مجبور ہو گیا. وہ کیڑے 3 لمحات نے؟ پہلا لمحہ، پہلا وقت جدوں میں اللہ دے دین دا باغی، جدوں میں اسلام دا دشمن، جدوں پیغمبر دی عداوت اور بغض اپنے ذہن دے اندر اور دل و دماغ دے اندر رکھن والا. آج میں سوچ رہا ہوں اگر اس حالت دے اندر میرے موت آ جاندی میرا کی بندہ، اس حالت دے اندر اگر میرے موت آ جاندی میں جہنم رسید ہو جاندہ، تباہ و برباد ہو جاندہ، ہلاکت اور بربادی میرا مقدر بن جاندی. اللہ اکبر کبیرہ. پھر دوسرا وقت آیا، میری زندگی دا دوسرا لمحہ آیا. حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر. فرماندے نے دوسرا وقت اللہ ذوالجلال نو میرے اوپر رحم آ گیا، میں مسلمان ہو گیا، اور بڑے عجیب انداز نال مسلمان ہوئے. اس طرح نبی کریم علیہ السلام دے سامنے بیٹھے نے، دو زانو ہو گئے، اپنا ہاتھ اگے کیتا، عرض کردے نے اللہ دے پاک پیغمبر جی تسی بھی اپنا مبارک ہاتھ اگے کرو، میں بیعت کرنی چاہ رہے ہاں، تواڈے نال بیعت کرنی چاہ رہے ہاں. کائنات دے امام نے اپنا ہاتھ مبارک اگے کیتا ہے تے جناب عمر بن عاص نے پیچھے کھچ لیا. اللہ دے پیغمبر حیران ہو کے سوال فرمان لگے، اے عمر بن عاص کیا تیرا ارادہ بدل گیا ہے؟
کیا تو مسلمان نہیں ہونا چاہتا؟ کیا تو کلمہ نہیں پڑھنا چاہتا؟ بیعت نہیں کرنی چاہتا؟ اے اللہ دے پاک پیغمبر جی کیوں میں بیعت نہیں کرنی چاہ رہا؟ آیا ہی میں بیعت کرنے واسطے، کلمہ پڑھنے واسطے، کلمہ پڑھنے واسطے آیا ہوں۔ اے عمر پھر اپنے ہاتھ نو پیچھے کیوں کھچ لے آئی؟ اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی اتنی دیر تک میں کلمہ نہیں پڑھنا، اتنی دیر تک میں مسلمان نہیں ہونا جتنی دیر تک میری ایک شرط نو پورا نہیں کیتا جائے گا۔ آقا فرما دے نے عمر کیڑی شرط ہے تیری؟ عمر کیڑی شرط ہے جڑی تو میرے نال لگانی چاہ رہا ہے؟ اے اللہ دے پاک پیغمبر جی، اے اللہ دے پاک پیغمبر جی ساری زندگی میں گناہاں دے اندر گزار کے آ گیا، ساری زندگی گناہاں دے اندر گزار کے آ گیا۔ آواز تھوڑی جی تیز کرو، ایکو بے شک کٹا دیو، آواز تیز نالے بیس بھی کٹاؤ۔ ساری زندگی میں گناہاں دے اندر گزار کے آیا، اے سونے پیغمبر جی بدر دے اندر میں مخالف، احد دے اندر میں مخالف، اللہ اکبر کبیرہ میرے تے بن گئے نے گناہاں دے پہاڑ، میریاں تے گناہاں دیاں پنڈاں بن گئیاں۔ اج اگر میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں، ہو سکتا ہے مینوں کل نو موت آ جائے، مہینے بعد موت آ جائے، 2 سالاں بعد موت آ جائے، میری زندگی دا زیادہ وقت اللہ اور اللہ دے حبیب دی نافرمانی دے اندر گزرے آئے، اللہ اکبر کبیرہ حالت کفر دے اندر گزرے آئے۔ اے سونے پیغمبر جی اگر میں اج مسلمان بھی ہو جاواں، میری نیکیاں تھوڑیاں ہون گیاں، گناہ زیادہ ہون گے، کل قیامت والے دن جدوں تولیا جائے گا میں تے پھر جہنم رسید ہو گیا۔ کی فائدہ مینوں مسلمان ہون دا، کی فائدہ مینوں کلمہ پڑھنے دا؟ حضرات ذرا توجہ کرنا، کائنات دے امام نے جدوں اتنی بات سنی ہے نا، آقا مسکرا کے فرمان لگے اوے عمر کیا تینوں اس بات دا پتہ نہیں، کیا تو اس بات نو جاندا نہیں کہ جدوں کوئی بندہ سچے دل دے نال اللہ ذوالجلال دے کولوں معافی منگ لیندا ہے، توبہ کر کے مسلمان ہو جاندا ہے، او پروردگار عالم او دی زندگی دے سابقہ سارے گناہاں نو معاف فرما دیندے، سابقہ دے سارے گناہ معاف ہو جاندے۔ اللہ کو دعا کرو اللہ ساڈے گناہ بھی معاف فرمائے۔ حضرات ذرا غور کرنا، نبی کریم علیہ السلام نے فرمایا اوے عمر اللہ ذوالجلال دے سابقہ گناہاں نو معاف فرما دین گے۔ جناب عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہو گئے۔ حضرات ذرا غور کرنا میری بات دے اوپر، تائیں دے کہنے والا کہندا ہے ہر وقت اللہ ذوالجلال دے کولوں معافی منگنی چاہیے دی، اللہ ذوالجلال بڑے بہت تو بچا کے رکھے۔ اس مالک کائنات دی بارگاہ دے اندر جویں پنجابی زبان دے اندر ایک سادہ انداز دے اندر کہنے والے اپنے انداز دے نال بات سمجھان دی کوشش کیتی ہے۔ میرے کول عیباں دے انبار اللہ، میرے کول عیباں دے انبار اللہ، تیری صفت ستار غفار اللہ، میرے گنج بخش رنج بخش اولاد دینے والا، بیٹے دینے والا، بیٹیاں دینے والا، اللہ اکبر تخت دا مالک، تختہ دار دا مالک، ساری کائنات دا مالک، رب المشرقی و رب المغرب، رب المشارقی و رب المغارب، رب المشرقین و رب المغربین، للہ ما فی السماوات و ما فی الارض۔ اس پروردگار عالم دے نال میں جڑ گیا، اللہ ذوالجلال دے نال میری تاراں جڑ گئیاں، عقیدہ میرا کی بن گیا ہر وقت اللہ اکبر نام تیرا لے لے کر، اللہ جی نام تیرا لے لے کر زندگی گزاری ہے، نام تیرا لے لے کر زندگی گزاری ہے، جسم ایک کیا مولا یہ جان بھی تمہاری ہے، جسم ایک کیا مولا یہ جان بھی تمہاری ہے، نام تیرا لے لے کر اور بنے نہ بنے چاہے
پیارے اللہ سے، ایک سونے اللہ سے اپنی پکی یاری ہے، نام تیرا حضرات ذرا توجہ کرنا، فرمایا ایک اللہ جلال دا عبادت گزار بن کے عبادت نو چھیڑو نا، بس ایک جگہ تے سیٹ کر دو، جتھے بھی ہے ایتھے ہی رہن دے۔ حضرات ذرا غور کرنا کہ اللہ جلال دا عبادت گزار پروردگار عالم دے نال میں جڑ گیا، عقیدہ میرا درست ہو گیا، اللہ اکبر کبیرہ۔ پھر پیغمبر کائنات علیہ الصلوۃ والسلام دی مجلس دے اندر نبی کریم علیہ السلام دی مجلساں جدوں نصیب ہوئیاں، میرے دل دی تمنا اور خواہش بھی ہویا کرتی سی کہ ہر وقت نبی کریم علیہ السلام دی مجلس دے اندر بیٹھا رہواں، سرکار مدینہ دی زیارتاں کردا رہواں، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال ملاقاتاں ہوندیاں رہن، اس نالوں بہتر زندگی دے میرے کوئی لمحات نہیں ہو سکدے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات میری زندگی دا سنہری ترین دور گزر رہا ہے، زندگی دا سنہری ترین گزر رہا دور گزر رہا ہے کہ آمینہ دے لال جناب محمد کریم، اونچی بولو سارے صلی اللہ علیہ وآلہ وسلم، کائنات دے امام دی مجلس دے اندر بیٹھن دا شوق پیدا ہو گیا، ذوق پیدا ہو گیا، دل دی تڑپ اور خواہش ہوا کرتی سی اس مجلس نو میں کدی بھی چھڑ کے نہ جاواں۔ اللہ اکبر۔ آمینہ دے لال دیاں زیارتاں کردا رہواں۔ اوے کتنے خوش نصیب سن او لوگ جنہاں نے امام دی حالت دے اندر آمینہ دے لال دیاں زیارتاں کر کے اپنے اوپر جہنم دی اگ نو حرام قرار دلوا لیا۔ اللہ اکبر۔ حضرات اللہ جلال دا کرم انہاں لوگاں تے ہو گیا، عظیم پیغمبر دے عظیم امتی، دنیا دا سنہری ترین دور جڑا گزر رہا ہے، کس پیغمبر دے جانی سار نے ذرا توجہ کرنا، میں تیرے ذوق نو بیدار کرنا چاہ رہا ہوں۔ اللہ اکبر۔ جس پیغمبر دا میں کلمہ پڑھیا ہے تائیں تے کہنے والا بڑی پیاری بات کر گیا۔ اللہ اکبر کبیرہ۔ میرا مدنی پیر لسانی ہے، مائی آمینہ دا دل جانی ہے، جیڑا انگلاں چو چشم چلا جاوے، نالے پتھراں نو کلمے پڑھا جاوے۔ اس پیغمبر دی بات کرنی چاہ رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اے سراپا ہو جالا ہمارا نبی، رحمت حق تعالی ہمارا نبی، جس کا کونین میں کوئی ثانی نہیں، جس کا کونین میں کوئی ثانی نہیں، ہے وہ جگ سے نرالا ہمارا نبی، فکر نگاہ و بشر سے کہیں ہے بلند اور بالا ہمارا نبی۔ آب کوثر پئیں گے تو فقط اس لیے ہم کو دے گا پیالہ ہمارا نبی۔ اے جڑا میرا بھائی بیٹھا ہے نا، اینو ایتھے میرے کول بھیج دیو، ایتھے آ جا، ایتھے آ جا میرا یار، ایتھے آ جا میرا، ایتھے شاباش۔ تینوں تنگ کر دینا؟ ہاں نہیں کر دے، چل پھر بھی ایتھے بیٹھ۔ حضرات ذرا توجہ، تہاڈی توجہ میری طرف رہنی چاہیے۔ حضرات ذرا غور کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ کتے اے نہ ہوئے کہ بات اتوں ہی لنگ جائے، غور کرے جے ذرا میری بات دے اوپر، کس پیغمبر دی بات کر رہے ہیں؟ سب نبیوں کے عہدے بڑے ہیں، پر میرے آقا کا منصب جدا ہے۔ سب نبیوں کے عہدے بڑے ہیں، پر میرے آقا کا منصب جدا ہے۔ وہ امام صف انبیاء ہیں، وہ امام صف انبیاء ہیں، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ میں لفظوں میں تمہیں کیا بتاؤں، میں لفظوں میں تمہیں کیا بتاؤں، ان کی عظمت کی حد ہے تو کیا ہے۔ ہم نے اللہ کے قرآن
کے قرآن میں پڑھا ہے، صرف اللہ ہی ان سے بڑا ہے۔ فرماتے ہیں میری یہ مجلس توجہ کرنا میری بات دے اوپر، جڑی بات میں عرض کری تے صرف تواڈے ذوق نو بیدار کرنے واسطے وچ وچ باتاں کر رہے ہیں، ذرا غور کرنا۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ کی فرماندے ہیں کہ میری زندگی دا دوسرا وقت اس سنہری ترین دور گزریا، اس حالت دے اندر اگر مینوں موت آ جاندی شاید میری نجات ہو جاندی، کون کہہ رہا ہے جدے جنتی ہون دے اندر شک کیتا جا سکدا، جڑا پکا جنتی جنہاں نوں اللہ ذوالجلال نے جنتی کہہ دیتا ہے، جنہاں تے اللہ ذوالجلال راضی ہو رہے ہیں، فرماندے نے شاید میری نجات ہو جاندی۔ اور تیسرا موقع میری زندگی دا، تیسرا موقع جدو آمینہ دے لال دنیا تو تشریف لے گئے، اسی جناب دنیا تو جان لگے ہیں، اللہ اکبر کبیرہ، تے کائنات دے امام تو جان تو بعد اسی دنیا داری دے کماں دے اندر پہ گئے، دنیا داری دے اندر دے کماں دے اندر پہ گئے۔ اوے اوناٹ دے اندر رہن والے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے گئی نا، جس طرح تسی اور میں دنیا داری دے کماں دے اندر پہ ہیں، پیغمبر دے صحابہ دے اس طرح دے دنیا دار نہیں سن، وہ تے اللہ ذوالجلال دے کو ڈرن والے، مالک کائنات انہاں دے متعلق اعلان کر رہے ہیں، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ فرما دے اسی انہاں دے دلاں دے امتحان لے، دلاں نو چیک کیتا کامیاب ہو گئے، اللہ اکبر، دلاں دے اندر بھی تقوی نظر آیا، اللہ رسول دیاں محبتاں نظر آئیاں، ایمان مزین ہو گیا صحابہ دے دلاں دے اندر جا کے، اللہ اکبر، فرما دے نے شاید میری نجات ہو جاندی۔ ہن تیسرا موقع ہے، پتہ نہیں کی بنے گا، کون کہہ رہے آئے؟ صحابی رسول کہہ رہے آئے، فرماندے نے کی بنے گا، میرا کی بنے گا۔ یہ فرق ہے ساڈی اور صحابہ دی زندگی دے اندر، یہ فرق، انہوں نے فکر ایسی کہ میرا کی بنے گا، سانو فکر لوگاں دی لگی رہندی ہے، فلانا بندہ جڑا ہے وہ توبہ انہوں چھڑ دیو، انہیں نہیں جنت میں جانا، جے او بخشا گیا تے اسی تے بغیر حساب تو گئے۔ ساڈے معاشرے دا ایک بہت بڑا عالمی ہے کہ ہر دوسرے بندے نو اپنی دنیا اور اگلے دی آخرت دی فکر ہے۔ صحابہ اکرام اپنی تیاری، قو انفسکم و اہلیکم نارا، اپنے آپ تو شروع کرو نا، اپنے یا ایھا الذین آمنوا لم تقولون ما لا تفعلون، اے ایمان والے ہو جڑا کم کردے نہیں ہو لوگاں نو کیوں کہہ رہے ہو؟ اسی آپ کو چھوڑ کر رہے ہیں، لوگاں دے بارے کو چھوڑ نظریات اور تبصرے۔ صحابی دی اپنی تیاری دیکھو، تے فرمان لگے ہو میرے بیٹے میں تینوں وصیت کرن لگے ہاں، جس حال دے اندر میں دنیا تو جا رہے ہیں نا، میریاں 3 باتاں دے اوپر میرے فوت ہون تو بعد عمل ضرور کریں، کیونکہ زندگی تے گزر جانی ہے نا، زندگی دا کی ہے، ایک دن کی ہو یا کہ 4 گزر جائے گی، کندھے پہ کملی ہو یا کہ شال گزر جائے گی، اگر امیروں کی با اقبال گزر جائے گی تو غریبوں کی بھی بہرحال گزر جائے گی، زندگی تے گزر ہی جانی ہے۔ اور نواب امیر محمد خان سی نا، نواب آف کالا باغ جنہوں کہندے نے، او دے علاقے دے اندر ایک بندہ سی جیدہ ذہنی توازن درست نہیں سی، او گلیاں دے اندر پھردا رہندا سی، ایویں اپنے آپ نال گلاں کردیاں رہنا، کدی کدی نواب صاحب دی گڈی دے اگے آ کے کھڑو جانا۔ ایک دن وہ جا رہا ہے تے نواب صاحب نے گڈی روکی، شیشہ تھلے کر کے انہوں کہنے لگے، او چودھری سنا آج کل کیسی گزر رہی ہے زندگی،
تے اگوں ہس کے کہن لگیا نواب صاحب تیرے برابر دی جائیداد دا مالک بن گیا، تیرے برابر دی جائیداد دا مالک بن گیا۔ انہیں نواب نے کیا انہیں ہن کملے نے کوئی کملی ماری ہے نا، کہندا ہے او میرے برابر دی جائیداد کتھوں لب لے ہیں، کتھوں تیری لاٹری نکل آئی ہے، میرے برابر دی جائیداد دا مالک بن گئے۔ انہیں کو جواب پتہ کی دیتا ہے، جہاں ذہنی توازن درست نہیں سی، انہیں کو جواب دیتا ہے، کہندا ہے نواب صاحب مرن تو بعد دفن ہون واسطے جننے کو تھا مینوں لبنی ہے اونی تینوں لبنی، جنی مینوں لبنی اونی تینوں، اے بھی مقدراں دے نال، اے بھی قسمتاں دے نال۔ اے تے میرے بھائیو ساڈی حقیقت ہے، اے تے ساڈی جائیداد ہے، اے تے ساڈی جمع پونجی کادیاں تیاریاں ہو رہی ہیں، کادیاں تیاریاں ہو رہی ہیں۔ توجہ کرنا ذرا، صحابی رسول ایویں نہیں تڑپ رہا، پیغمبر دا صحابی مقصد حیات نو دین دی روح نو سمجھنے والا وہ ایویں نہیں رو رہا تے روندیا روندیا اپنے بیٹے نو فرمان لگے او میرے بیٹے جدو مینوں موت آ جائے پہلی میری وصیت کہ میری میت دے ارد گرد کوئی بین کرنے والی عورت نہیں بیٹھنی چاہیے دی، نوحہ کرنے والی عورت۔ ساڈے جویں نا کئی خواتین ادار لان واسطے جاندیاں ہیں، وہ ساڈے ال آئیاں سی ہن اسی ادھر جانا، پھر اچھی اچھی آواز نال رونا اور شاعرانہ قسم دے الفاظ کڈنے، مسجع مکفہ قسم دیاں گلاں کرنیاں۔ خبردار روکیا کرو، نبی پاک علیہ السلام نے منع فرمایا سختی دے نال۔ خواتین دے کولوں جدوں بیعت لیندے سن، جدوں انہاں نوں اسلام دے اندر داخل فرماندے سن سرکار مدینہ، تو اس بات دا وعدہ لیا کردے سی کہ جاہلیت دی طرح بین نہیں پاؤ گی۔ مینوں آپ ہی دسو اگر وین پانے ٹھیک نے تے پھر صبر کدا نہ ہے؟ صبر کینوں کہندے نے؟ پھر اس واسطے منع کریا کرو خواتین۔ فرمایا میری میت دے ارد گرد کوئی عورت بیان کرنے والی نہیں بیٹھنی چاہیے دی۔ اور دوسری بات کہ جس وقت میرا جنازہ جا رہا ہوئے، میرے جنازے دے نال کوئی بھی بندہ اگ لے کے نہ چلے، تیاری ہو رہی ہے، زادے راہ تیار ہو رہا ہے، سفر دیاں تیاریاں۔ کدی اسی بھی سوچے آئے اور دوسرے دی موت دی فکر کرنے والوں اپنی موت دی کون کرے گا، اپنی موت دی کون کرے گا؟ یہ دے جناب تبصرے لوگ دو بندے بیٹھے نے کتے تین چار بندے بیٹھے، سمجھو کسی نہ کسی دے تبصرہ کر رہے ہیں، فلاں بندہ اس طرح دا، فلاں اس طرح دا، فلاں اس طرح دا، باقی ہور کسی نوں چھڈن گے تے حکمراناں نوں پے جان گے، یعنی کسی نہ کسی دی ایسی تیسی پھیرنی ضرور۔ ساڈی حالت معاشرے دی اتنی گندی رسم اور رواج بن گیا ہے، کسی نہ تسی اندازہ کرو کہ ساڈے دلاں دے اندر نفرتاں انیاں بھریاں جا چکیاں نے، اتنیاں بھریاں جا چکیاں نے، دے اندر بہت سارے عوامل نے۔ محراب و ممبر والیاں نے بھی اپنا جڑا صحیح انہاں دی ذمہ داری سی انہوں ادا نہیں کیتا، سوائے نفرتاں تو انہاں نے بھی قوم نو کوئی شے نہیں دتی۔ اسی ایک دوجے نو ویکھ کے سلام لین تے راضی نہیں۔ حضرات ذرا توجہ کرنا، محبت کرنے والے رحمت للعالمین پیغمبر دی امت سوائے نفرت اور بغض تو ساڈے پلے ککھ نہیں۔ تسی ویسے تجربہ کر کے کدی کسی بندے دی نا دو بندیاں دے سامنے تعریف کرو، تعریف کر کے بندیاں دے رنگ ہی بدل جان گے، رنگ ہی بدل جان گے۔ او چھڈ یار تینوں نہیں ہوتا پتا، جنہ میں انہوں جاننا تو نہیں جانتا، میں زندگی وہ نال گزاری تینوں تے کوئی نہیں نہ جانتا، یعنی ایویں بدگمانی پیدا کر دی۔ اتنا اسی پھٹ جانے ہاں حسد دی اگ دے اندر، کسی دی تعریف برداشت ہی نہیں کر سکتے، برداشت نہیں کر سکتے۔ اے ساڈی زندگی گزر رہی ہے ماشاءاللہ، جنت ساڈی جیب دے اندر ہے، ٹکٹ ونڈ دے پھرنے لوگوں نو، فلاں جنت دے اندر جائے گا، فلاں جہنم دے، فلاں عاشق رسول ہے، فلاں رسول دا مخالف ہے۔ تے اپنا کردار ایسا ہے کہ اپنے ملک دی بھی بدنامی دا سبب اور اپنے دین دی بھی بدنامی دا سبب۔ میرے بھائیوں، جب تک دیکھتے رہے اوروں کے عیب و ہنر، اپنے گناہوں کی نہ رہی خبر، جو ہی پڑی اپنے عیبوں پہ نظر تو نگاہوں میں کوئی برا نہ رہا۔ اپنی تیاری ایسی کدوں کرنی، ایسی نہیں جانا سپیکر کھڑکن والے نے مسجداں دے ہر روز اعلان ہو رہے ہیں
قبرستان بھرتے جا رہے ہیں. جا رہی ہے دنیا, لکھاں لوگ دنیا تو روزانہ دی بنیاد تے جا رہے ہیں. ان قریب نمبر لگن لگا ہے, کوئی پتہ ہی نہیں, کوئی تیاری نہیں. اسی یہ کہنے جڑا گیا ہو گیا, میں کہڑا جان لگے. اور ادھر دیکھتے اب بھی رسول اپنی زندگی دے اندر مرن تو بعد اپنے مردیاں نو بخشان واسطے ترلے کرنے والے ہو, زندگی دے اندر تیاری کیوں نہیں کر دے. آؤ میں دعوت فکر دینی چاہ رہا ہوں. مکے جدوں ساتھ تیرے مٹی دا تو ہونا ہے, بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے. اوے مکے جدوں ساتھ تیرے مٹی دا تو ہونا ہے, بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے. اج سارے سجن تے بیلی چھڑی جانا ہے, جدے وچ ریندا سے حویلی چھڑی جانا ہے. اللہ جانے نال تیرے اگے کی ہونا ہے, بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے. اور ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی, پھر اس زندگی دی گل مک جاوے گی. ہو کے چپ چاپ بوا اکھیاں ڈھونا ہے, بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے. جناب عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے نو دوسری وصیت فرما رہے, فرما دے رہے او میرے بیٹے, او میرے بیٹے, او میرے بیٹے, جدو میرا جنازہ جا رہا ہوئے, جدو میری میت جا رہی ہوئے, تے کوئی بھی بندہ اگ لے کے نال نہ چلے, کیونکہ اگ تو سرکار مدینہ نے پناہ منگی, اگ تو پناہ منگی. اور تیسری بات, تیسری وصیت دے اوتے غور کر لینا, اپنے دل و دماغ دے اندر بٹھا لینا, یاد کر لینا. اللہ اکبر. فرماتے ہیں جدوں مینوں قبر دے اندر اتار دیتا جائے, اے دیکھو تیاری ہو رہی ہے, جدوں مینوں قبر دے اندر اتار دیتا جائے, اوتے مٹی بھی پا دیتی جائے, اللہ دی قسم ہے اگر اسی اپنے متعلق ہو جی سوچن لگ پئی اللہ دے ولی نہ بن جائیے, اسی اللہ دے ولی نہ بن جائیے. دو نمبریاں, ٹھگیاں, ہیرا پھیریاں, حسد, بغض, لڑائیاں, جھگڑے, اے سوچ کی نے سوچنی ہے. حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر. اللہ اکبر. جناب عمر بن عاص کہندے نے او میرے بیٹے, جدوں میری قبر دے اوتے مٹی بھی پا دیتی جائے, اللہ اکبر, پتہ نہیں کیڑے دل اور گردے دے نال جناب عبداللہ اپنے باپ دی زبان دے وچوں ایہو جے الفاظ سن رہے ہیں. اللہ اکبر. او میرے بیٹے, جدوں اوتے مٹی بھی پا دیتی جائے, تو میری قبر تے کھڑا ہو جائیں, میری قبر تو جلدی واپس نہ جائیں, جلدی واپس نہ جائیں. اوے عبداللہ جلدی واپس نہ جائیں, تو تے میرا بیٹا ہے, تیرے نالوں ود میرے نال ہمدردی کرنے والا کون ہو سکتا ہے. اللہ اکبر. ایک والدین دا تعلق, ایک والدین دا پیار اور رشتہ, اللہ جلال دی قسم ہے. اوے 59 والیا جا پوری دنیا دے اندر پھر کے دیکھ لے, ماپیاں دا متبادل تینوں نظر نہیں آئے گا, ایسیاں محبتاں تینوں لبیوں میں نہیں لبنیاں. اللہ جلال نے جڑے رشتے قائم فرما دیتے, جڑے تعلق اللہ جلال نے جوڑ دیتے, اللہ اکبر کبیرہ. اوے پوچھیا کرو نا لوگاں نو جنہاں نو اے زخم لگے نے, جنہاں لوگاں نو اے زخم لگے نے, اگلا تو اے روگ پرانے اج دے نہیں, ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں. اوے باپ مرے تے ویڑے سمجھے ہو جاندے, جاندے جاندے کھلے بوئے ٹو جاندے, اوے جاندے جاندے کھلے بوئے ٹو جاندے. کدی کسے نو باپ گواچے لب دے نہیں,
ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں اوے باپ دے سر تے تیاں موجاں مان دیاں باپ مرن تے بھابیاں بھی نہیں جان دیاں باپ مرن تے بھابیاں بھی نہیں جان دیاں اوے اپنے ویر وی پھر اونا دے آکھے لگ دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں حبیب سارے جگ تے جا کے ویکھ لو نظراں دے وچی نظراں پا کے ویکھ لو نظراں دے وچی نظراں پا کے ویکھ لو اوے بابلاں ورگے پیار دلا سے لب دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں جناب عبداللہ بن عمر بن عاص روئی جا رہے نے نالے اپنے باپ دیاں گلاں سنی جا رہے نے حضرت عمر فرماندے نے او میرے بیٹے تو میری قبر تے کھڑا ہو جائیں اس وقت تیرے نالوں زیادہ میرے نال ہمدردی کرنے والا کون ہو سکتا ہے میری قبر تو جلدی واپس نہ جائیں میری قبر تے کھڑا ہو کے اپنے ابو واسطے رو رو کے اللہ الجلال دے کولوں دعا منگی تے منگدا ہی رہی جناب عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نے ٹائم دسیا صحیح مسلم کتاب الایمان دی حدیث ہے اللہ اکبر کبیرہ اس وقت کڑیاں تے ہوندیاں نہیں سن جناب عمر بن عاص نے وقت دسیا فرماندے رہو میرے بیٹے جتنی دیر ایک اونٹ نو ذبح کیتا جاندا ہے پھر اس اونٹ دی کھل اتاری جاندی ہے پھر اس اونٹ دا گوشت بنایا جاندا ہے پھر اس گوشت نو تقسیم کیتا جاندا ہے وہ جتنی دیر اس کام دے اتے لگی ہے اتنی دیر تک میری قبر تے کھڑو کے دعا منگدا رہی شاید میں منکر نکیر دے سوالاں دے جواب آسانی دے نال دے سکاں کون کہہ رہے آئے نبی دا صحابی یہ بات کہہ رہے آئے جنہ دا ایمان ساڑھے واسطے رول ماڈل ہے فَإِنَ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ صحابہ اے نبی پاک علیہ السلام دے صحابہ دی زندگی جنہوں اللہ نے پسند فرمایا ایسی زندگی اللہ ذو الجلال نو چاہی دیئے تکبر والی زندگی حقار والی زندگی نافرمانی والی زندگی بغاوت والی زندگی سستی والی زندگی لاپرواہی والی زندگی اللہ اکبر کبیرہ حضرات ذرا توجہ فرمایا نے فرمایا وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مسلمون اور لوگوں نا فرمان بن کے میرے کول نہ آیا جے جدوں بھی میرے کول آنا فرما بردار بن کے آیا جے اللہ اکبر کبیرہ اس واسطے اناٹھ والے میں تینوں ایک سبق دے کے جا رہے ہاں کہ زندگی دا پہیا بڑی تیزی دے نال گھومدا جا رہا ہے اللہ اکبر کبیرہ ہر روز حادثے ہر روز اعلانات ہر روز بیماریاں دے غلبے اور شکنجے پائے نے بیماریاں نے اس واسطے آؤ اللہ ذو الجلال دے کولوں ڈر جاؤ اللہ ذو الجلال دے کولوں ڈر جاؤ اللہ اکبر کبیرہ اور کیسی زندگی ہے اللہ ذو الجلال دی طرفوں جھٹکے دے میں رہنے مستدرک حاکم دی روایت کائنات دے امام نے فرمایا
نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی توجہ کرنا ذرا جناب مہاجرین دی جماعت نو مخاطب کردے ہویا میں اللہ دی پناہ چاہنا کہ تسی انہاں 5 بیماریاں دے اندر مبتلا ہو جاؤ کہ جڑیاں 5 بیماریاں جناب معاشرے دے اندر جدوں پھیل جان گیاں تے انہاں دے مہلک ترین اثرات پھر نمودار ہون گے او کیڑیاں 5 بیماریاں نے ذرا غور کری دیکھی تیرے معاشرے دے اندر تیرے گھر دے اندر تیری ذات دے اوپر انہاں بیماریاں دا غلبہ ہویا کہ بچے ہوئے ہیں 10 میں تینوں دینا 10 کے میں تینوں جا رہے ہیں فیصلہ تو خود کر لئی سرکار مدینہ نے فرمایا کہ جس معاشرے دے اندر فحاشی عام ہو جائے گی فحاشی عام ہو جائے گی جس معاشرے دے اندر نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اللہ ذوالجلال ایسیاں بیماریاں دے اندر مبتلا کر دیں گے جڑیاں بیماریاں انہاں دے بڑیاں نے نہ دیکھیاں ہون گیاں ہن پہلے سی کینسر پھر آیا ایڈز اس تو بعد ڈینگی تو بعد ہن اج تو بعد کرونا پھر کرونا دیاں کئی قسماں کدی یہ بیماریاں ساڈے بزرگاں نے سنیاں سن پوری دنیا جس طرح فحاشی عام ہو رہی ہے اسی کی سمجھ رہے ہاں کہ سانو دیکھن والا کوئی نہیں اسی غلط سمجھ رہے ہاں یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور وہ اکھاں دی خیانت نو بھی جاندا ہے دلاں دے اندر چھپے ہوئے ارادیاں نو بھی جاندا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا کئی لوگ اللہ ذوالجلال دی عدالت دے اندر پہاڑاں جتنیاں نیکیاں لے کے آن گے اللہ ذوالجلال انہاں نیکیاں نو ہوا دے اندر تحلیل فرما دیں گے ختم کر دیں گے اے اللہ دے پاک پیغمبر جی کیڑے گنہگار ہون گے کیڑے جرم انہاں دے کولوں سرزد ہوئے تو سچی زبان نے کی ارشاد فرمایا اے او لوگ نے اوے اوناٹھ والیا فرمایا او لوگ جنہاں دیاں تنہائیاں ناپاک ہون گیاں اج موبائل نے ساڈیاں تنہائیاں ناپاک کیتیاں نے کہ نہیں اوے نوجواناں میں اللہ دا واسطہ دے کے کہنا اپنی تنہائی نو پاک کر لے دیکھ بیماریاں دا غلبہ بے وجہ تو نہیں چمن کی تباہیاں کچھ باغ باہیں برگ و شرر سے ملے ہوئے سرکار مدینہ نے فرمایا دوسری بات فرمایا جڑی قوم ناپتول دے اندر کمی کرے گی اللہ ذوالجلال 3 قسم دے عذاباں دے اندر مبتلا کر دیں گے قحط سالی دا عذاب رزق دی کمی دا عذاب حکمراناں دے ظلم دا عذاب ہن دیکھ ڈنڈی 2 نمبری ہیرا پھیری ملاوٹ دھوکے جھوٹ تو بغیر ساڈا کاروبار چلدا ہی نہیں پھر اللہ ذوالجلال دی طرفوں بے برکتیاں نحوستاں نے ڈیرے پالے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کائنات دے امام نے فرمایا اوے جیڑی قوم زکات نو روک لے گی میرا اللہ آسمان تو بارش نو روک لوے گا ہن کہندے نے جی لاہور دے اندر مصنوعی بارش برسان دی تیاری ہو رہی کروڑاں روپے خرچ آن فرمایا جیڑی قوم زکات نو روک لے گی اللہ ذوالجلال بارش نو روک لے گا اور اگر دنیا تے جانور نہ ہون تے اللہ ذوالجلال ایک قطرہ بھی بارش دا نازل نہ فرمان حضرات نبی کریم علیہ السلام نے چوتھی بات ارشاد فرمائی کائنات دے امام نے فرمایا کہ جڑی قوم اللہ رسول دے نال کیتے ہوئے وعدیاں تو پھر جائے گی اللہ ذوالجلال غیراں نو مسلط کر دے گا اوے کنے وعدے نے ایسے جڑے تو اللہ دے نال کیتے نے کتنے وعدے ایسے نے جڑے تو ہر روز نماز دے اندر ہی کرنا ہے پھر انہاں تو پھر جانا ہے پوری قوم نے ایک جڑا وعدہ کیتا سی اللہ ذوالجلال دے نال کہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ اس وعدے تو قوم پھر گئی پھر کتے آئی ایم ایف کتے ایف اے ٹی ایف کتے کشکول کتے جناب دنیا دے کو منگی جا رہے ہیں اپنی معیشت سنبھلن دا نام ہی نہیں لے رہی ڈالر کتے چلا گیا فرمایا کہ دنیا دے قبضے ہو جان گے جڑے اللہ رسول دے وعدیاں تو پھر جان گے پنجویں بات سچی زبان نے ارشاد فرمائی آقا فرماندے نے او لوگوں جڑے حکمران اللہ دی کتاب دے مطابق فیصلے نہیں کرن گے میرا اللہ انہاں نو آپس دے اندر لڑا دے گا کی ایک دوجے دے گرے بان
ایک دوسرے چور لٹ گئے کھا گئے، وہ کہندا تو کھا گیا، وہ کہندا تو بیڑا گرک کر دیتا، اس تو علاوہ کم ہی کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، اے بے وفائیاں دے نتیجے نے، اے وعدیاں تو پھرن دے نتیجے نے۔ آؤ اج بھی واپس آ جاؤ، اج بھی واپس آ جاؤ، وہی دیری نہ بیماری، وہی نہ محکمی دل کی، علاج اس کا وہی آب نشاط انگیز ہے ساکی۔ بیماری بھی پرانی، علاج بھی پرانا، بیماری بھی پرانی، علاج بھی پرانا۔ اور کیویں علاج ہوئے گا؟ جب سچی سرکار نے فی دلال مبین معاشرے دے اندر علاج فرمایا سی، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ پھر میں تھے اپنی بات کو ختم کرنا چاہ رہے ہوں۔ آئیے میں دعوت دے کے جا رہے ہیں کہ اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا سبنو، اللہ دے حبیب نال پیار ہونا۔ جنہوں چاہیدا وہ ذرا چاہیدا کہہ دو میرے نال، جنہوں چاہیدا وہی کہے سبنو، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، اچھا سچا سوچدا، اچھا سچا سوچدا معیار ہونا چاہیدا جی اللہ دے حبیب نال، جس دا پسینہ مہکے وانگ کستوریاں، سیاں نہ جان ساڈے کولوں دوریاں، سونے دے شہر وچ، سونے دے شہر وچ گھر بار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال ویندیاں ویندیاں بنیاں عجب کہانیاں، صحابہ نے وار دھتیاں اپنیاں جوانیاں، صحابہ والا سبدا، صحابہ والا تیرا، صحابہ والا میرا، صحابہ والا سبدا کردار ہونا چاہیدا جی اللہ دے حبیب نال۔ اور سانو یارگار نے اے دسیا دوستو، سانو یارگار نے اے دسیا دوستو، سب کچھ سونے تو سب کچھ آقا تو نثار ہونا چاہیدا جی اللہ دے حبیب نال۔ ایک گل اور کرن لگیا رہے میں، وہ بھی محبت نال ہی سنو گے نا انشاءاللہ۔ جیدہ دعوے پیار دا، جیدہ دعوے پیار دا، او داڑی نو مناوے نا۔ دیکھ لو ہن جنہاں نے نہیں رکھیاں انہوں نے سر نیویں کر لینا، یہ گل تو ٹھیک ہے نا، اب کرنی تو مرضی ہے اپا۔ وہ کہندے نے جہاں کلمہ پڑھی دا دی گل گل کوئی نہیں مننی دی، کہ مننی دی؟ جیدہ دعوے پیار دا او داڑی نو مناوے نا، سنت رسول دا مذاق اڑاوے نا، صرف گلی باتی نہیں کچھ عملی ہوئی اظہار ہونا۔ اور نبی ایک آئیے پھر میری بات کا خلاصہ یہی ہے کہ آج کا مسلمان نوجوان اپنے پیغمبر کے کردار سے دور چلا گیا،
پوچھ آج کے نوجوان سے کہ تیری آئیڈیل شخصیت کون ہے، تو تجھے اس معاشرے کے اندر، اس گاؤں کی گلی کوچوں میں نوجوان ایسے ہی نظر آئیں گے کہ کوئی کسی گلوکار کا نام لیتا ہوا نظر آئے گا، کوئی کسی کرکٹ کے کھلاڑی کا نام لیتا ہوا نظر آئے گا، کوئی کسی سیاستدان کی خاطر ان گلیوں اور بازاروں میں ذلیل ہوتا ہوا اور دھکے کھاتا ہوا نظر آئے گا۔ تمہیں ان کے ساتھ محبت ہے تو کیجئے محبت، تجھے کون روکتا ہے؟ کیجئے محبت، لیکن اللہ کا واسطہ ہے ایک محبت اپنے دلوں میں مزید پیدا کیجئے، اس کو اتنی جگہ دیجئے۔ یہ تیرے امتی ہونے کا تقاضا ہے، یہ تیرے اللہ کے تیرے اوپر احسانات کا فرض اور قرض ہے کہ جوانوں کی جوانیاں پکارے، جوانوں کی کردار اور گفتار پکارے، جوانوں کی گفتگو پکارے، جوانوں کا جسم پکارے، جوانوں کی روحیں پکارے، جوانوں کے جسم میں گردش کرنے والے لہو کا ایک ایک قطرہ پکار پکار کر یہ کہتا ہوا نظر آئے کہ نانا میری آئیڈیل شخصیت وقت کا کوئی حکمران نہیں، میری آئیڈیل شخصیت کوئی کرکٹ کا کھلاڑی نہیں، میری آئیڈیل شخصیت کوئی تماش بین ٹک ٹاکر نہیں، میری آئیڈیل شخصیت کوئی کلاکار نہیں، بلکہ میری آئیڈیل شخصیت رب کے دین کی خاطر طائف کی گلیوں میں پتھر کھا کے لہو لہان ہونے والا آمینہ کا لال ہے۔ زندگی دا کوئی فیصلہ تے کریے نا، کوئی ٹارگٹ تے متعین کریے نا کہ اے کم کر کے مرنا ہے، اے کم کر کے مرنا ہے، کوئی فیصلہ تے کرو کہ کی کر کے دنیا تو جانا ہے۔ من جدہ وجدہ، پھر جڑا بندہ کوشش کرتا ہے وہ اپنے مقصد نو پا ہی لیندا ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ ذوالجلال سانو پیغمبر دا سچا امتی بننے دی توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ مسلمان دا کم نہیں نہ مننے، یہ قرآن حدیث بیان ہو جائے، مسلمان دا کم نہیں نہ مننے، یہ قرآن حدیث بیان ہو جائے۔ دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست تے ہر انسان ہو جائے، وہ کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے، پر اسے پاسے دی ہمیشہ ہی جت ہوندی جس پاسے دے ول رحمان ہو جائے۔ یہ نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بگڑی سوار سکدا، پھر جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیک وچ میک نہیں مار سکدا، کوئی نبی لیک وچ میک نہ مار سکیا، دوجا تیجا پھر کس طرح مار لے گا، 12 سالاں دا ڈوبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا، معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا، جے کوئی گندے عقیدے دی نہیں ہوتے مشرک شرک دی کم دے سوار لے گا، پھر کوئی مجاہد توحید دا علم پھڑ کے، کوئی مواحد توحید دا علم پھڑ کے ہے اس نو مس مار سکدا، جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیک وچ میک نہیں مار سکدا۔ اور توجہ کرنا ذرا تیرا ایمان تازہ ہو جائے، بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، بیٹے دین والا کون؟ اونچی بولو، بیٹیاں دین والا کون؟ یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا۔ اور بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، پئیاں بیٹیاں بکریاں چار دیاں، اوے دسو نہیں سی شعیب دا دل کردا، ذرا سوچو نہیں سی شعیب دا جی کردا، اوے چکھے لذتاں ایس بہار دیاں۔ نعرہ تکبیر
والا نہیں سی شعیب دا جی کردا چکے لذتاں ایس بہار دیاں پر انہوں کون پوچھے تو کی کرنے انہوں کون پوچھے تو کی کرنے ایتے مرضیاں مالک مختار دیاں ایتے مرضیاں مالک مختار دیاں ایتے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دیاں کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں وما قدر اللہ حق قدری در اصل عقیدے دیاں کچیاں نے وہ شانہ سمجھیاں نہیں کردگار دیاں ابراہیم جے گودی چون ٹر جاوے ابراہیم جے گودی چون ٹر جاوے انہوں روک نہیں شاہے ابرار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے وہ سارے مل کے میروں دسو کوئی لکھا وچ میک مار سکدا آخر الدعوانا الحمدللہ ماشاءاللہ جی ماشاءاللہ جزاک اللہ جی ماشاءاللہ بیماروں واسطے دعا کرو جی حاجی وارث علی صاحب دی ہمشیرہ بیمار ہے جتنے بھی بیمار نے اللہ پاک سب دیاں روحانی جسمانی بیماریاں دور فرمائے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین یا حنان یا منان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اے میرے اللہ جی جتنے بھی تیرے بندے پریشان حال لے اللہ سب دیاں پریشانیاں دور فرما اللہ فتنیاں دا دور دورہ ہے اللہ سانو ساڑیاں اولادانو نسل در نسل دنیا آخرت دے فتنیاں تو محفوظ فرما اللہ مسیحی دجال دے فتنے تو بچا اے میرے اللہ جی عفت و عصمت دیاں حفاظتاں فرما اللہ چادر و چار دیواری دیاں حفاظتاں فرما اللہ ملک و ملت دیاں حفاظتاں فرما اے اللہ جتنے مسلمان بیمار نے اللہ سب نو مکمل صحت عطا فرما دے اللہ دنیا تے دوا خانے بڑے نے لیکن اللہ جی شفا خانہ تے صرف تیرے پاس ہے اللہ تیرے پیغمبر بھی تیرے کولوں شفا دا سوال کر دے رہے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ اللہ تیرے تو علاوہ شفا کوئی نہیں دے سکدا اللہ اپنے بیمار بندیاں نو شفا عطا فرما دے اے میرے اللہ سی سارے بیمار ہاں اللہ کوئی روحانی بیماریاں دے اندر مبتلا ہے کوئی جسمانی بیماریاں دے اندر اللہ تو شافی مطلق ہے اللہ تو شفا عطا فرما دے اللہ جتنے عزیز و اقارب رشتہ دار قبراں دے مکین زیر زمین چلے گئے نے اللہ سب دیاں قبراں نو جنت دے باغیچے بنا دے اے میرے اللہ اس پورے پنڈ دے اللہ اپنی رحمت دا نزول فرما دے اللہ سانو ساریاں نو مواحد اور متبع سنت بنا دے اللہ اے تیری عبادت دا گھر ہے انو قیامت تک آباد و شاد فرما دے اے میرے اللہ جڑے لوگ تیرے گھراں نو آباد کرنے والے اللہ تو انہاں دے گھراں نو آباد فرما اے میرے اللہ جتنے تیرے بندے اس گھر دے اندر بیٹھے نے یا جڑے گفتگو سن رہے نے خواتین اور مرد بچے جوان بوڑھے اللہ سب دیاں جائز حاجات اپنی رضا رحمت دے نال پوریاں فرما دے اے میرے اللہ جو اپنی اولاداں دے رشتیاں دی وجہ تو پریشان نے اے میرے اللہ اچھے اسباب پیدا فرما دے اے اللہ جڑے تیرے بندے اس دور دے اندر معاشی تنگیاں دے اندر مبتلا نے اس دور دے اندر حلال دی کمائی ایک بڑا مشکل ترین مرحلہ بندا جا رہا ہے اللہ اپنے رزق دے خزانے وچوں حلال دی کافی وافی روزی نصیب فرما دے اے اللہ سانو ساڈیاں نسلاں نو لقمہ حرام تو محفوظ فرما لے اے میرے اللہ نسلاں دی سوچ اور نظریات بدل جاندے نے حرام دی کمائی دے نال اللہ تھانو لقمہ حرام تو محفوظ فرما دے اے میرے اللہ ساڑی دنیا اور آخرت بہتر فرما دے اے میرے اللہ وقت بہت ساڑے کول تھوڑا ہے اسی نادانی والی زندگی گزار رہے ہیں اسی دنیا دے پیچھے لگے ہیں اللہ اسی اپنی سوچ نو بدل لے ہے اللہ تو سانو صراط مستقیم تے چلا دے اللہ اپنے محبوب پیغمبر دی سچی محبت ساڑے دلاں دے اندر پیدا فرما دے اے اللہ سانو عقیدہ توحید تے استقامت عطا فرما دے اے اللہ
اس مسجد دے خطیب و امام بھائی عتیق الرحمان صاحب اور دیگر جملہ مومنین اللہ سب دے گھر بار مال جان اولاد دے اندر خیر و برکات عطا فرما دے. رب اغفر ورحم وانت خیر الراحمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.